اونڈی تو بعد ملا انگارے کیا پٹھی وچی سکن میرے وال کو سیک نہیں آتا ایک عورت آئی جندن ملازم خباب آئی کہ بیٹھے او کفرانی آئی کراڑی آئی مشرک آئی یہ جڑا لوہے دا ٹوٹا موٹا بھاوچ سٹیں دی آئی جرے ویلے او لوہاں انگارے دی طرح سرخ لال تھی ونیا چمٹے ڈالو او لوہا چاہتے خباب کی پٹکی لہاتے اندر سرتے وہ ٹوٹا بھال رکھ دیں دی آئی وال سروے نے چمڑا سروے دا ہڈی دکھ دی آئی تے دماغ کھولن پہنے دا جلے حضور دعا کی دیئے اور بھا اثر نہ کریں دی آئی پر قدرت نے انتقام کیویں گیتے ہر جھوٹے کولو جائیں نبوت دا جھوٹا دعویٰ کیتے قدرت انتقام گیتے اے بدبخت جڑی نبی پاک دی دشمن آئی خباب تے ظلم اس واسطے کریں دی آئی کہ نبی کو نبی کیوں منینے اچانک قبلہ حدیث سے جیندے سرچ تراٹ اٹھی ہے درد دی تراٹ اٹھی ہے مکہ دا طبیب ہے وہ آنکھیں کوئی بھاوچ شاید تپات سرت رکھو تا درد ختم تھی سی ورنہ ختم نہیں تھی دا جلے درد تھی نائی سرچ لوگ رونن چیخہ مرینن او مسلمانوں اللہ دے گھرج بیٹھے ہیں سیدان دے قدمج بیٹھے ہیں سید دے عرص دے بیٹھے ہیں جلے ان کی راڑی عورت دے سرچ درد تھی دی آئی اور رون دی آئی مگر ان دے منہ جو کتی دے بھانکن دی آواز دی آئی